جھنڈے لگے نے کہ ہاتھ ایتھے کرے ایتھے کرے کہ نبی دی غلامی دا ثبوت پیش کرنے تے جھنڈا بنا کے تے لہرا کے آکھنا کعبے تے لائے رب نے جھنڈے سرکار دے کعبے تے کعبے تے لائے رب نے جھنڈے سرکار دے عرشاں فرشاں تے یارو چرچے سرکار دے عرشاں فرشاں کہ آیا اچھنا شانہ والا رب دا محبوب پیارا آیا اچھنا شانہ والا رب دا محبوب پیارا کہ حور و ملک نے گائے حور و ملک نے گائے نغمے سرکار دے حور و ملک بولو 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 میں بڑا استاد میرے والی نعمت موجود نے انہاں دا فکر تے ڈر ہوندا ہے نا لیکن میں بے فکر بولنا پیا کیوں پتہ ہے شرک سائیں موجود نے کہ غلطی ہو گئی اصلاح کر اس لیے بے فکر ہے تسی بھی ذرا بے فکر ہو جاؤ کہ مل کے آخو ذرا کعبے تے لائے رب نے جھنڈے سر عرشاں فرشاں تے یارو چل بولتا اپنے پنڈ کیوں نہیں بولتا کہ آج بولی میں دسنا ہے آج میں اپنے پنڈ بولتا اچھی بولی سبحان اللہ کعبے تے لائے رب نے جھنڈے سرکار دے عرشاں فرشاں تے چرچے سرکار تے سارے نبیاں نے بلایا تے سونے دا جشن منایا ایک خطیب دی لوڑ رہ جاندی ہے اچھی تے بولنا یار کہ سارے نبیاں نے بلایا تے سونے دا جشن منایا تے عرشاں تے کیتے رب نے جلسے سرکار دے عرشاں تے کیتے رب نے جلسے سرکار ایک مل کے پڑھو ذوق پیدا ہو جائے گا عرشاں تے کیتے رب نے جلسے سرکار دے عرشاں عرشاں تے دماں پیاں آقا دی آمد دیاں بولی یار عرشاں تے دماں پیاں سونے دی آمد دیاں تے فرشاں تے گونجن ہر سو فرشاں تے گونجن ہر سو اے نعرے سرکار دے فرشاں تے گونجن تو باقی نہ پڑھنی سکے کلم پڑھے آتے نگاہ ہوگی پیر میں رہی جی وہ چیزیں بولنا ہے حضرات بات یہ نہیں کہ یہ جڑی محفل یہ دے اسی اس بیٹھے ہیں یہ محفل کوئی کسی ایک بندے دی نہیں یہ ساڑی سارے دوستان دی محفل ہر وہ بندہ اس محفل دا بانی ہے جدہ لا الہ الا اللہ محمد رسول اللہ نہ تعلق ہے میں اس پنڈال سارے وہ چہرے نظر آتے ہیں جنہوں میں قلبی طور سے چاہنا سا بھی یار ایک جگہ کٹھے ہو میں کیا میرے
ایویں نہیں آئے بلکہ انہاں دسیا نبی دے غلامان دے کے حضور میں آپ کی ان محبتوں کی کبھی بھی کوئی کسی قسم کی ان کی میں داد نہیں دینے سے قاصر اللہ پاک آپ کو جزائے خیر عطا فرمائے سبھی دوستوں نے بہت محبت سنائی بہت پیار کیا بہت دامن کیا اور میں قبلہ استاد محترم یہاں پر تشریف فرمائے ہیں کیونکہ پر یہ بھی اعتراض تھا پچھلے سال جب ہمارے پاس آئے تھے کہ وہ ہمارے پاس بیٹھے نہیں ہیں محفل میں آئے ہیں بس تھوڑا سا بیٹھے ہیں اپنی تقریر کی اس کے بعد وہ چلے گئے تو پھر ہم نے ان کی گزارش کی اور میں ان کی محبت کو سلام پیش کرتا ہوں کہ آج ان کا جو ہے وہ سفر تھا بیرون ملک روانگی تھی لیکن ہمارے اس پروگرام کی وجہ سے انہوں نے اپنی وہ تاریخ آگے کی اللہ پاک کو جزائے خیر عطا فرمائے اور انہوں نے ہمارے اس پروگرام کو رونق بخشی صرف تقریروں میں سب کچھ نہیں ہوتا حضرت صاحب کو بلانے کا صرف ایک مقصد ہے کہ ہم یہ بتانا چاہتے ہیں کہ ہماری جو لگام ہے وہ کسی کے ہاتھ میں ہے تو چوتھا ساڑیاں باغاں کسی بڑیاں ہوئی ہیں اچھی تے بہت ہونے جا رہی اسی بے لگام نہیں مول صاحب اللہ پاک دے فضل و کرم نال سانو پتہ ہے جتھے ڈولے سائیاں بچا لے اچھی تے بولنا یاد ہے استاد علی بارگاہ وچ تے کھڑا ہے تے ایہو جے نایاب موقع بہت گھٹ ہوندے نے تے ہن میری تمنا ہے کہ میں تھوڑا جہا جڑا ہے نا اپنا سبق پیش کر دوں تو تہاڈا ذوق بیٹا ہے کہ میرا دل کردا ہے پیا کہ اج انہاں نبی دے غلاماں نوں دساں اسی اج مصطفی دا میلاد مناوندے کیوں رات مہینے ہور بھی ہوندے نے سال ہور بھی ہوندے دن ہور ہوندے ٹر جاندے لیکن قربان جائیے اس مبارک مہینے دے جس ویلے یہ مہینہ ہوندا ہے نا ہائے ہائے یہ اپنے نال بڑیاں رونقاں لے کے آوندا ہے بڑیاں بہاراں لے کے آوندا ہے بڑا چانن لے کے آوندا ہے بڑیاں خوشیاں لے کے آوندا ہے بڑیاں مسکراہٹاں لے کے آوندا ہے حضرات گرامی قدر اس مہینے دے آوندیاں جدوں ویکھی دا ہے ہر بندہ کوئی اپنے گھر نوں سجاوندا ہے پیا کوئی اپنی گلی سجاوندا ہے پیا کوئی اپنا بازار سجاوندا ہے پیا کوئی اپنے مکان اُتے پتیاں لاوندا ہے پیا کوئی اپنی مسجد نوں سجاوندا ہے پیا ہر بندے چراغاں خوشیاں جشن ہر بندے ایک خوشیاں دا سما قائم ہو جاتا ہے اور ہوے نہیں کیوں نہ یہ کوئی عام کام نہیں بلکہ اٹھاؤ سیرت دیا کتاباں جس نے بانی کائنات سرور مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دنیا اندر جلوہ گر ہوئے رب وحدہ لا شریک نے پورے مکے دیاں عورتاں نے اندر پتر تقسیم کر کے دس چھڑیا کہ لوگوں خبردار اینے کسی دیاں گلاں وچ آ کے کہ میرے محبوب دے آمد دی خوشی درگنا کر دیا جے نعرہ رسالت نعرہ غوثیہ جشن میلاد مصطفیٰ تاجدار ختم نبوت کاچی سمجھ آئی بھئی اس کام دا بانی کون ہے اس کام دا بانی رب وحدہ لا شریک ہے جی بولو بانی کون ہے رب العالمین بانی تے پھر اسی عام کام نہیں کرتے پے اج جس ویلے میلاد دا مہینہ ہوندا ہے اسی اپنے گھر گھر سجا کے بتیاں لا کے یہ چراغاں کر کے یہ جناب گھراں نوں سجا کے نبی دیاں محفلاں سجا کے اپنے رب وحدہ لا شریک دی سنت ادا کرنے پے زبان تے کوئی نعرہ کہ فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی دے مناؤ حضور آ گئے ہیں فلک کے نظاروں زمین کی بہاروں سبھی دے مناؤ حضور اچھی بولو ذرا سبھی دے مناؤ اٹھو بے سہارو اٹھو غم کے مارو
خبر یہ سناؤ حضور آگے جس ویلے یہ مہینہ ہوندا ہے نا تے انہاں دے چہرے اتر جاندے ہیں چہرے تے وٹ پیندے متھے تے وٹ آ جاندا پریشان ہو جاندے ہیں ہائے ہائے افسردہ ہو جاندے غم زدہ ہو جاندے ہیں میں کہ قصور انہاں دا بھی کوئی نہیں اچھی تے بولو نا یار قصور ہے کیونکہ طبقے ادوں بھی دو سن گروہ ادوں بھی دو سن ایک سن رحمان آلے تے ایک سن شیطان آلے سرکار نبی کریم علیہ السلام دا نور حضرت سیدہ آمنہ دے رحمی اطہر دے اندر منتقل ہویا شیطان وابیلا کیتا روڑا پایا چیکاں ماریاں سیرے چکھے پائی جو ہے جی آنکھوں سبحان اللہ جیتے آپ پوچھیا جائے نا گرو جی کی ہو گیا جی نبی آخر زمان دا نور انہوں دی بات ہے محترمہ دے رحمی اطہر دے اندر منتقل ہویا کہ جناب پھر کی ہویا پھر کیوں ہے تسی تے 1,24,000 کا مقابلہ کیتی کھڑے ہو بولو تے صحیح کہ آدم پاک دا مقابلہ کیتا ہے تسی تے حضرت نوح دا مقابلہ کیتا ہے شیش پاک دا مقابلہ کیتا ہے جناب لوط دا مقابلہ کیتا ہے حضرت ابراہیم دا کیتا ہے اسماعیل دا کیتا ہے حضرت اسحاق دا کیتا ہے یعقوب دا کیتا ہے یوسف پاک دا مقابلہ کیتا ہے حضرت موسیٰ و عیسیٰ دا مقابلہ کیتا ہے حضرت سلیمان و داؤد دا مقابلہ کیتا ہے تسی 1,24,000 نبیاں دا مقابلہ کیتے ہن اس نبی بری انہاں رولا کیوں پاؤندے ہو پے انہیں پریشان کیوں ہو گئے ہو کہ شیطان آکھیا ہوئے گا وہ میرے گروہ گل نوں سمجھے نہیں جڑے پہلے نبی رسول آئے سن وہ ہور سن انہاں دی شان اے سی کہ وہ پتھر دے اوتے اپنا عصا مارتے سن سوٹا مارتے سن تے اودے چوں پانی کڈ کے تے قوم نوں کلمہ پڑھا دیندے سن جیڑا ہونا ہے اینے تے پتھراں نوں کلمے پڑھا جانے پتھراں نوں کلمے پڑھا جانے توجہ کر میں گل عرض کرنا وا پیا جملہ لگا کسی نہ لڑائی مقصد نہیں نہ ہی برا کرنا کسی مقصد ہے نہ انہاں کماں نوں چنگا سمجھدے ہاں نہ انہاں کماں دا فائدہ ہے یہ کماں نوں اسی چنگا نہیں سمجھدے لیکن دوستاں میں گل کرنی چاہنا اور ڈنکے دی چوٹ اتے کرنی چاہنا بات یہ ہے کہ میں نوکر ہاں امام احمد رضا دا ہائے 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 تے گل حق دی تے سچ دی کہنو نہ ساڈے وڈے پیچھے ہٹے نے تے نہ ہی اسی ہٹنا ہے میں کہنا مرضی تیری ہے کرو جو سن ایک کو سی جنہ نبی دی آمد تے خوشیاں کیتیاں چراغاں کیتا گھراں نوں سجایا جنہ نے اپنے محبوب نبی پاک دی آمد تے دلاں اندر مسرتاں پیدا کیتیاں مسرتاں دا اظہار کیتا اور ایک بنے وہ سن جنہ سرکار دی آمد تے وابیلا کیتا چیخاں ماریاں روڑا پایا اور مرضی تیری ہے کہ تمہیں نبی دی آمد تے اپنا بوتھا سجا کے شیطان نہ ہو جا کہ اپنے گھر سجا کے رحمان نہ ہو جا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق عالم سنو ہے اسی ہے نا علماء دے نوکر بولو تو صحیح نہیں مرضی تیری تے پریلی دے تاجدار بڑی سونی گل کی جی ایتھے چوٹ دا کام ہے نا چوٹ تے چوٹ جتنا دی احمد رضا لائیے نا ہائے بولی یار جس
کے شہد کا بھی جواب نہیں ہے، جس کے ڈانگ کا بھی جواب نہیں ہے۔ تو بڑی سونی گل کر کے پرند تاجدار بولا ذکر ان کا چھیڑیے ہر بات میں، ذکر ان کا چھیڑیے ہر بات میں، ذکر ان کا چھیڑیے ہر بات میں، اور چھیڑنا شیطان کا عادت کیجئے، چھیڑنا شیطان کا عادت کیجئے، اور مثل فارس زلزلے ہو نجد میں، مثل فارس زلزلے ہو نجد میں، کہ ذکر آیات ولادت کیجئے۔ سبحان اللہ اچھی اچھی اچھی۔ میرے امام آخیا جس ویلے نبی دے آمد دے پاک دے سلسلہ دے اندر کوئی قرآن دی آیت پیش کیتی جاندی ہے نا، تے ادھر ایں زلزلے ہوندے نے جڑے اس ویلے فارس وچ آئے سی۔ میں اپنے امام دی گل منی تے میں لے کے چلنا آپ کو رب دے قرآن دی آیت نال۔ حضرات میں ٹائم بڑا تھوڑا ہے، وقت دی قلت میرے ملحوظ نظر ہے، خطاب اسی حضرت صاحب دسی اور ایں تن 52 سننا ہے، تن کے سننا ہے نا جی، سچی آپ کو سبحان اللہ۔ جڑی میں آیت پڑھی ہے یہ دی اندر رب وحدہ لا شریک نے ایک جلسے دا ذکر کیتا ہے، اچھی سے بولو نہیں، تو پھر وہ جلسہ عام نہیں، عام نہیں، اس جلسے دا بانی خالق ارض و سمائے، اس جلسے دا بانی خالق ارض و سمائے، کہ اس جلسے دے سامعین تمام رسول تے انبیاء نے، اور جلسے دا موضوع ذکر آمد مصطفیٰ ہے۔ رب نے فرشتیاں تو وعدہ لیا، نبیوں تے رسولاں تو وعدہ لیا کہ اے میرے نبیو رسولو، جس ویلے میں تانوں کتاب اور حکمت عطا کر دیاں، تہاڈی نبوت دا سورج اپنی آب و تاب نال چمکاں ماردا پیا ہوے، دنیا تہاڈا کلمہ پڑھدی ہوے، تہاڈی نبوت دا سکہ چلدا پیا ہوے، ثم جاءکم رسول، ایسے ماحول اندر میرا محبوب آ جائے۔ توجہ کریں یار، توجہ، رب کی آندا پیا میرا محبوب آ جائے۔ توجہ کریں، اے مجیت مصطفیٰ دا ذکر رب کر دے پیا، اجے بھی سمجھ نہیں لگی تے میں ہور سادہ کر دیاں، آمد مصطفیٰ دا ذکر رب کر دے پیا۔ تے فرق صرف اتنا ہے کہ رب بندہ سی آئے گا تے اسی کیا نے اپنے کہ آج آیا سلطان عرب دا، خدرایا جیا آیا سلطان عرب دا، آج آیا سلطان رسول میرا محبوب آ جائے۔ لَتُؤْمِنُنَّ بِهِ، تہاڈا کام کی ہے، تسی اپنی نبوتاں اپنی رسالتاں دے صحیفے سمیٹ کے تے میرے محبوب دی غلامی اختیار کر لیں۔ پھر ادھوں نہیں آکھنا استاد جی میں سبق صحیح پیش کر رہی ہوں، میں نوکری صحیح پیش کر رہی ہوں، بڑی مہربانی، دعا ہو گئی۔ تسی کی کرنا ہے؟ تسی اپنی نبوت اپنی رسالت نے صحیفے سمیٹ کے تے میرے محبوب دی غلامی اختیار کر لیں۔ غلامی اختیار کسی نبی تے رسول کے واجب تے لازم نہیں کہ وہ کسی دوسرے نبی تے رسول کا کلمہ پڑھ کے ایمان لے آئے، بلکہ یہ ہوندا رہا ہے حضرت موسیٰ و ہارون کا زمانہ ایک ہے، حضرت عیسیٰ و یحییٰ کا زمانہ ایک ہے، حضرت ابراہیم و اسماعیل کا زمانہ ایک ہے، حضرت موسیٰ و ہارون کا زمانہ ایک ہے، حضرت یوسف و یعقوب کا زمانہ ایک ہے، لیکن کسی تے ایک واجب نہیں، لازم نہیں کہ دوسرے نبی کا کلمہ پڑھ کے ایمان لے آئے۔ حضرات توجہ دے کر میں قربان جاواں، لیکن جس ویلے باری آئی ہے رب العالمین دے حبیب دی، میرے اور تہاڈے آقا و مولا دی، رب وحدہ لا شریک نے اپنا ایک قانون بدلیا، رول بدلیا، دستور بدلیا۔ رب فرمایا اے میرے نبیوں، اے میرے رسولوں، میں تانوں بڑیاں شاناں
इन्ना ही है कि जिस वेले मेरा महबूब आ जाए उदों फिर किसी ने भी अपने आप को नबी नहीं आखना बल्कि मेरे महबूब की गुलामी इख्तियार करना है। यार कानून को बदलिया, रूल को बदलिया, दस्तूर क्यों बदलिया? रब आंदा है मैं दसना चाहूंगा कि बाकी नबी तो रसूल भी नबी ने, वो भी रसूल ने, लेकिन बात यह है कि मेरा महबूब फराउल फराए रब कहता जिस तरह मैं अपनी उलूहियत अंदर बेमिसल ते बेमिसाल हां, इसी तरह मैं अपने महबूब को नबुवत अंदर बेमिसल ते बेमिसाल बना सकता। जिस तरह मेरी उलूहियत है मेरी मिसाल कोई नहीं, महबूब तेरे नबी होने च कोई तेरे वर्गा नहीं। रब की आंदा है महबूब तेरे वर्गा कोई नहीं, उची ते बोलो ना यार। रब की आंदा है महबूब तेरे नबियां च बोली यार। रब नबियां च आंदा है कि महबूब तेरे वर्गा कोई नहीं। ते आज एक मौलवी उठ गया कि जी वो ते साडे वर्गे ने। मैं क्या चलिया तेरे वाले कदी घरदियां भी गौर नाल नहीं देखिया होना ते ए ओ वे कि जिदे वाले काफर कहंदे सन ते कलमा पढ़ लेंदे जिदे बोलना यार तेरे जिया कोई नहीं तेरे हजरत ग्रामी का बात तावील कर तावील होनी जाएगी। मैं आखिरी बात करके अर्ज करना पिया इस आयत अंदर अगर मैं खोल के बैठा तो यकीन करो इतनी दकीक और लतीफ गल्लां ने कि सुन के रूह ताज़ा हो जाती है। आखिरी बात करके अर्ज करा हज़रत सैयदना अली मुर्तज़ा शेर खुदा रज़ियल्लाहु तआला अन्हु ने और तफसीर जुर्र मंसूर और जामे बयान शरीफ के बारे में गल करनी चाहना। आपने फरमाया कि जिसले रब वहदहु ला शरीक ने ये जलसा मुनक्कद करके ते नबियां ते रसूलां नूं ये तरकीब कीती, उस तो बाद हर नबी और हर रसूल ने आपू अपनी कौम के सामने ये अहद लिया कि अगर तुहाडी जिंदगी विच नबी आखिर ज़मान आ जान ते तुसी कलमा पढ़ के उन्हां दी इत्तबा करना है। हर नबी हर रसूल ने सरकार दी आमद का जिक्र कीता, उच्ची ते बोलने हज़रत आदम नबीय्यीन अलैहिस्सलाम आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत शीश आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत नूह आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत लूत आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत इब्राहिम आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत इस्माइल आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत इसहाक आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत याकूब आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत यूसुफ पाक आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत शैफ अलैहिस्सलाम आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत यूनुस आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत सुलेमान आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत दाऊद आए हुजूर दी आमद पाक का जिक्र कीता, हज़रत मूसा आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत हारून आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत ईसा आए हुजूर दी आमद का जिक्र कीता, हज़रत यहया आए हुजूर दी आमद का जिक्र कीता। हज़रात तवज्जो फरमा मैं जुमला लगा आखिर हुन अगर हर नबी ते हर रसूल ने अपनी जिंदगी के अंदर एक मर्तबा भी मेरी और तुहाडे आका मौला दी आमद का जिक्र कीता ते तावी गौर कर 1,23,999 नबियां ते रसूलां दे मिलाद दियां महफिलां हो ने जिहड़ियां सरकार दी आमद तो पहले रब दे नबी मुलाकात करदे रहे। तशरीफ इलादुन नबी नारे रिसालत नारे रिसालत नारे रिसालत नारे रिसालत नारे रिसालत नारे तहकीक। मैं तो अगला जुमला आखन लगा हुन ये वो महफिलां ने जिहड़ियां सरकार दी आमद तो पहले रब दे नबियां ते रसूलां मुनक्कद कीतियां। हुन ओ दोस्त जिहड़े हर वेले साडे दुआरे हो जांदे ने ओ झंडियां ना लाओ, पत्तियां ना लाओ, मिलाद दियां महफिलां ना लाओ, आका दा जुलूस ना मनाओ, जश्न ना मनाओ। ओ जिहड़े इस काम नूं डकदे ने पे मैं उन्हां नूं समझाउणा पैना ओ मेरे दोस्तो मेरे भाईओ तुसीं इस काम नूं डकदे हो पे लेकिन ये काम खत्म नहीं हो सकदा, खत्म नहीं हो सकदा। क्यों? इसलिए कि अजे मुस्तफा आए नहीं सन सरकार दी आमद तो पहले रब दे नबियां 1,23,999